توجہ میرے وال یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ او نوجوانو توجہ میرے وال، ربیع الاول دے مہینے دی اندر سیرت میرے نبی دی سن، پیغام میرے نبی دا سن، میرے نبی دی ساری سیرت اللہ دا قرآن ہے تے رب دا قرآن ایک ایک مسئلہ پہ سمجھے دا ہے۔ اللہ دا قرآن عقیدہ بھی سمجھے دا، اللہ دا قرآن عمل بھی سمجھے دا، اللہ دا قرآن معاشرہ بھی سمجھے دا، اللہ دا قرآن معاملات بھی سمجھے دا۔ یا سیرت میرے نبی دی توجہ کر نوجوانا، اللہ دا در چھوڑ کے کدی غیر اللہ دے دروازے تے نہیں ونجنا۔ آئے جتنا مرضی شادی نو 10 سال کیوں نہ گزر ونجن، وی نہ گزر ونجن، نہ چھوڑی بلکہ رب دی دربار دی اندر ہر ویلے پڑھدا رہ ونجی رب حبلی من الصالحین۔ اللہ عمر اتنی تھی گئی ہے لیکن پتر دیون والا تو ہے۔ آئی اللہ والا دے اے کتی نو بچے کون ہے دیندا تے لا ٹر دی نال کتارا، نہ مرغی پیر دے دیوے بالے بچے مل گئے بے شمارا، وچ دریا دے کمیاں مچھیاں بچے جان جان کرن بہارا، حیوان تا منگ دے رب تو خاکی تو در در کرے پکارا۔ یا گل بھی بندے نو سمجھ آونجے تے عقیدہ بڑھ ویندا ہے۔ آئیے توجہ، عبادت اللہ دی کرنی ہے، او دے نال کسے نو شریک نہیں کرنا۔ جس ویلے حقوق العباد دی گل لئی ہے، او نوجوانو رب دا قرآن ہے وبالوالدین احسانا۔ وقت دا تقاضا بھی ہے، معاشرہ میرے تیرے سامنے ہے۔ او نوجوانو اتنا اچھا مقامی اماں تے ابے دا، اتنا اچھا مقامی والدین دا کہ اللہ دا قرآن بولے تے آکے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ حیران ہوئے سو علماء میرے نال موجود ہیں، تو آکو سمجھاون لگا وا، فرمایا جیڑے ویلے تیرا پیو تے ماں بڑھڑا تھی ونجے، ہائے ہائے دونوں بوڑھو ہو جائے، او احدہما او کلاہما، یا ان میں سے کوئی ایک بڑھیا اور بوڑھی ہو جائے،